بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين الذي ليس كمثله شيء وهو على كل شيء قدير. ثم الصلاة والسلام على سيد الأنبياء سيدنا ومولانا شفيع ذنوبنا الذي قينا في شانه لولا كلما خلقت الأفلام. ثم السلام على خيره ومسيره وبذيره وابن عمه وارث علمه علم الأولين والآخرين آني أمير المؤمنين علي بن أبي طالب أسد الله الذي كلا في شانه يا علي أنا مدينة العلم وأنت بابها. ثم الصلاة والسلام على أولاد الطيبين الطاهرين الذين ذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا. ولعنة الدائمة على
الرحيم. إن الدين عند الله الإسلام صلوا. بارگاہ رب العزت وچ التجا کرداں پروردگار عالم بانی شاداب دا اے پرخلوص صفے ادا بچھایا تساں مومنین مومنات دیاں تشریف آوری پڑھن والیاں دے صحیح الفاظ پروردگار عالم محمد و اہل بیت محمد دی عزت و عظمت دے صدقے منظور و مقبول فرمائے. وارث شریعت وارث عزاداری محافظ دین اللہ دنیا تے الہی نظام نو رائج کرن آلے ہستی تمام انبیاء اولیاء اوصیاء دیاں آرزوں نو پورا کرن آلے سرکار امام صاحب العصر والزمان دے ظہور پروردگار عالم تاجیل فرمائے تہاڈی ساریاں دیاں حاجات نوں پورا فرمائے بزرگاں دی تشریف آوری نوں وی پروردگار عالم درجہ قبولیت عطا فرمائے بانیاں دیاں تساں ساریاں دیاں حاجات نوں ذات اقدس الہ منظور و مقبول فرمائے مجلس دی قبولیت واسطے امام دی سلامتی اور ظہور واسطے اپنی دعاواں دی استجابت واسطے محبت بھری صلوات پڑھو. بڑی معروف آیت میں تلاوت کیتی، آیت معروف ہونی لیکن میری جڑی گفتگو ہونی وہ غیر معروف ہونی، یعنی اودی اتنی شہرت اتنی معلومات شاید نہ ہوں، لیکن اس معروف آیت نو مضرو قرار دین دا مقصد ایوے بھئی ہر بندہ ہر قوم ہر فقہ ہر مکتب یہی آخریا بھئی جڑا دین اللہ قرآن کریم وچ پسند فرمایا جس دین نو ذات اقدس الہ نے قبولیت دی سند پسندیدہ ہون دی سند کامل اور اکمل ہون دی سند اپنی لاریب اور بے عیب کتاب ارشاد فرمائی اسی ہی اس دین دے پیروکارا اسی ہی اس دین دے علمبرداراں اسی ہی اس دین دے محافظاں ساڈا ہی دین اصلی. میری کوئی ضد نہ سی اگر دوجی آیت نہ ہوتی تھا بھائی تیرا بھی ٹھیک میرا بھی ٹھیک گواڑیاں دا بھی ٹھیک سامنے والیاں دا بھی ٹھیک پچھلیاں دا بھی ٹھیک ٹھیک ہے جدا بھی ٹھیک ہے میرا ٹھیک ہونا چاہیدا من دوجے نال غرض نہیں. اگر دیر سارے دین اللہ نو پسند ہوں دیتا اگر اللہ نو ڈھیر سارے دین پسند ہوں دے ایس گلتا ہی ہون سارے مسلمان متفقن بھئی ہون جیڑا عیسائیاں کول دینے ہون جیڑا یہودیاں کول دینے ہون جیڑا زرتشتیاں کول دینے اور بھی ڈھیر سارے لوگ دین دے دعوے دارن او اللہ قبول نہیں تاہی انہاں مسلمان نہیں آدے انہاں اہل کتاب آدے ہیں اہلِ کتاب بھی سارے نہ آدھے دوں ترے بڑیاں پارٹیاں نہ دیں. میری گل سمجھنا لی تُسی داد دیو یا نہ دیو من داد دی غرض نہیں میری گل سمجھے آئے اس جہان بھی کم ہو سی اس جہان بھی فائدہ دے سی. اسی سارے مسلمان آج عیسائی کو چھوٹا دین نہیں عیسیٰ مسیح دے اگر تسی قرآن کریم وچ جاؤ تے کتنے پروردگار عالم نے معجزات پڑھے کتنے کمالات بیان کیتے کتنی جناب مریم دی شان بیان کیتی
انسان حیران ہو بندا اتنا مقام حضرت عیسیٰ مسیح دا جی منے آئے میری عرض نو قرآنی کر لے اللہ فرمائدا عیسیٰ مسیح اگر انہیں مادر زاد نو ہاتھ چلائے تے اس دیاں اکھاں ٹھیک مردے نو ٹھوکر مارے مردہ زندہ کوڑا ہوئے بیمار وندو بندا تے جیڑا فخر مسیح ہوئے دی اس جیڑی ذات فخر مسیح فخر انبیاء سید الانبیاء من تنو مننا چاہیدا وگرنا تیرا ایمان تھوڑا تھوڑا کمزور ہونا جے عیسیٰ طاقت والا نبی ہوئے جمدا نبی ہوئے ماں دی جھولی چ نبی ہوئے تے تو اے آکھ کے بھی اپنے آپ نو مجرم نہ سمجھے با میرا 40 سال بعد بنیا آؤ قرآن والے پاسے آپ یہ میں حدیث پڑھنے دا اج موڑ ہی نہ رکھدا ساری آیتاں پڑھن تے دل لے اللہ قرآن کریم وچ آکھ ریا مریم دوتری دیہاڑے اندر جا کے آئیے جی لوگ اعتراض کیتا غیر فطری طریقے نال دنیا تے آن والا پیغمبر دوتری دیہاڑے دا معصوم والدہ بھی معصوم مو پتر اکٹھا دعویٰ کیتا کوئی مسلمان اے نہیں آدا بھائی اے بچہ تے اے بی بی انہاں دی گواہی قبول نہیں بلکہ حضرت کے فرمایا لوگاں کیا او مریم کے کر چھڑی اشارہ کیتا بھائی میں تو نے اس قابل ہی نہ سمجھ لی جب میں تو ہڑے نال گفتگو کرا اتھو تن مریم سمجھ آئی تے پھر مسجد نبوی علی مریم تن سمجھ آو سی کیڈی مجبور آئی یسوع نوں گل کرنی پئی ونڈ کیتی کرو مسلمانوں مریم انہا بنیا نال جڑے دین دے ٹھیکے دار ہے جڑے بیت المقدس دے پیشوا آئے روحانی فرمایا نہیں ادھے نال گل کرو میرا پتر بولے سی جناب عیسیٰ فرمایا انی عبداللہ اتانی الکتاب سارے بندے من گئے من گئے یا نہ من گئے نہ مننے تو کچھ دن قرآن آکھے سی میں بھی یاد آ جڑی فخر مریم ہے جڑا فخر عیسیٰ جی سید الانبیاء جس دے دروازے تے کھلوندا جس دے شوہر نامدار نو مہر نبوت تے قدم رکھا کے اللہ دے گھر دے بت صاف کریندا جب اس تو بعد پھر کعبے چ بت نہیں آئے کعبے دے وارث بتاں نوں کڈھیا جی لہذا آ ویکھنا پوچھی جنہاں نوں ثانوی حیثیت دینا انہاں نے بھی ایک دین ایسی اپنے زمانے چ انہاں دی ٹور آئی اور حضرت موسیٰ دے تے اللہ تبارک و تعالیٰ اینڈ کر چھڑے قرآن بتا پڑھے نا منو شلوا انہاں دے واسطے یہ انہاں دے واسطے آسماناں دے بدلاں دے سائے انہاں دے واسطے پتھر جو انہاں دے واسطے چشمے دریا انہاں دے واسطے سڑکاں بڑا ٹل لایا اللہ تبارک و تعالی حضرت موسیٰ دی نبوت نو مناون واسطے قرآنی نقطے نظر دے نال یہ اسی آج یہودیاں دو نمبر اللہ گنتے ہیں اعلی کتاب انہاں دے کول بھی ہے آپ تو گل سوکھی گل چھڈے کی نہیں کی جائی حدیث واقعہ ٹائپ سنا دے وا سلوات پڑھنی پوش میں ٹائم دا بھی خیال رکھنا تے گلاں بھی ڈھیر ساریاں کرنی ہیں ایک سلوات ہور پڑھ لو
مامو رشید دا زمانہ ہے سی اے پھر سارے خلیفے جو پڑھیا لکھیا خلیفہ اے جڑے مسلمانہ خلیفے بڑھائے نا سارے محترمان سن کسے نال کوئی بندی نہیں نہ کسے نال ساڈا بننا ساجا سارے ٹھیک ہن انہاں دے وچوں اے اونج پڑھیا لکھیا خلیفہ ایدے کول ایک یہودی آئے علمی مناظرے بھی کرندا رہندا بندہ بڑا خوش بیان خوش خط اور خوش وضع قد سونا بھی ہے سی بولدا بھی ٹھیک ہے سی رائٹر بھی ٹھیک ہے سی مامو رشید گلاں تے اس نوں نہ ہرا سکے اونج محنت کیتی اس باب چنگا بندہ ہے دوست ہے مسلمان ہو وجے آ او شکھے بھائی جبرن مسلمان نہ کر اور فرمانا میرے جملے دے جبرن مسلمان نہ کر جے کوئی میں گل لدی تے میں آپ پہ ہو ایسا کچھ اندے آڑے بعد پھر رہے یعنی ایک مہینہ سال دو کچھ مدت بعد تاریخ ایک وقت دسنا درے میں عجیب لگدا اے بندہ ہارون مامور رشید کول گیا تے مسلمان او شکھے پر میرے آنکھے تو ہویا نا تے ہن کی ہوئی مسلمان ہو گیا ہوں سکے جناب میں تہاڈی دعوت تے ہی ہویا پر تجربے نال ہویا میں گیا میں تورات لکھی تے اودے وچ وعدہ گھاٹا کیتا مارکیٹ وچ لے گیا تے وک گئی پھر میں انجیل لکھی اودے وچ بھی میں وعدہ گھاٹا کیتا مارکیٹ لے گیا تے وک گئی ترے ترے نسخے اس آخیا میں لکھے دے ترے وک گئے تورات دے بھی انجیل دے بھی اسے کے بعد میں بہ گیا میں بس قرآن چ لکھے قرآن جدا میں مارکیٹ لے گیا انہوں نے ویکھیا کیا پر نہیں یہ جالی ساڈا نہیں قرآن او کتاب ہے جدے وعدہ گھاٹا نہیں ہو سکتا اسے لو سکھیا پر میں من گیا بھائی اس کتاب دا محافظ کوئی ہو رہے جڑا ایدی حفاظت کر رہا اتھے پھر بیٹھا ایسی سادے کی آل محمد دا شاگرد اسے کہ جیا اے سارا کچھ قرآن اج لکھ جو ہویا اللہ قرآن اج فرمیندا کہ تورات انجیل دی میں ذمہ داری انہاں دتی ہوئی قرآن دا خود محافظ جی لہذا قرآن ہو کتاب کہ جدی حفاظت اللہ فرمیندا اس سے واسطے ایک نقطے تے بھی کمپرومائز نہیں ہوندا آ پھر خالی قرآن قرآن نہ کر قرآن من جا قرآن جا اللہ خود فرمائے دے یا ایوہ الذین آمنو آمنو او ایمان علیہو من من جاؤ اسی سارے منے منے ساڑھے جو کوئی بن کر ہے سوال ہی پتہ نہیں ہوتا جناب بہت اعلیٰ درجے تے منن علیہاں آیت بھی شان نہیں آکھ رہی بہو ایمان علیہوں دال اللہ کہ کرو من جاؤ منہ نے فائدہ لہذا دوسری آیت جڑی عرض کرنا چاہ رہے آس بھئی اسی ہیں بل اتفاق انہ لوگاں نو مسلمان بھی نہ من دے انہ دے نال ساڈا نکاح بھی نہیں ہوندا جی یہودی ہون تے بھاویں نصرانی ہون اسی انہ نو اہل کتاب آدے ہاں کیوں آدے ہاں چونکہ اللہ قرآن کریم میں فرما رہا وَمَنْ يَبْتَغِ غَيْرَ الْإِسْلَامِ دِينًا فَلَنْ يُقْبَلَ مِنْهُ اسلام او جیڑا میں قرآن نے جو بھیجیا اس دے واسطے میں 14 معصوم نمائندے بھیجن کاری قرآن ایسے آئے جے بدن کربلائے چاہے سی سر نو کے نیزہ دے ہے سی تے سورہ کاف دی تلاوت ہے سی لہذا اللہ تبارک و تعالیٰ فرما رہا بھائی جیڑا دین من پسند ہے نا صرف وہ ایک ہی ہے او دے نال ہور کوئی دین لایا رل نہیں سکدا تسی بھائی لاؤ بھی تسا رانا نہیں میں قبول نہیں کرنا ہن اللہ تبارک و تعالیٰ نے سورہ بکرہ دی آیت نمبر 77 تے 78 دے وچ دو گلاں کیتیاں جیڑیاں نویاں اگلیاں تو ساریاں ہونیاں تاں اداد بھی دے رہے ہو
من پتا بھئی جڑی اب گلنا بندیان کچھ کچھ پتا ہون انہوں نے خوش ہون دے جڑی نمی ہوئے او دے تے خوش نہیں ہون دے لیکن میں قرآن پہل لکھایا تے ہون پڑھوں گا اولا یعلمون ان اللہ یعلم ما یسرون و ما یعلنون ومنهم امیون لا یعلمون الکتاب الا امانیہ وانهم الا یظنون اللہ پوچھ رہے ہیں خبردار سمجھ جاؤ میرے بنیاں میں تواڈے دل دے راز بھی جاندا تواڈی زبان تے آون والیاں گلاں بھی میں اللہ جاندا توان بھائی نہیں پتا اولا یعلمون کیا تسی نہیں جاندے ان اللہ یعلم ما یسرون و ما یعلنون جو کچھ تسی اظہار کردے ہو میں او بھی جاندا جو کچھ تسی چھپیندے ہو میں او بھی جاندا میں آدا او میرا ویر مسلمان کس تو چھپا رہا تو اپنا عقیدہ اپنا نظریہ اپنا عمل کس تو چھپا رہا سادہ کرا گل نو شاہ صاحب بیٹھے انہیں جی اپنے مرید نو 5000 روپیہ نہ پایا ہوئے تے پھر آکھن بن جائے پھران آ گیا تو ایک بوتل لے آتے کہ بابا جی میرے پہ گول تے پیسے کوئی نہیں یہ من ویسا جس آپ دیتے ہوئے ہو بھائی بندہ کابج بن گیا کہ بھائی میرے کو نہیں وہ نہیں من سکتا کیونکہ اس آپ دیتے ہوئے تین اگر رزق اللہ دیتا تے تو آنکھیں میرے کو کوئی نہیں کیا اللہ من ویسی یہ دل تن اللہ دیتا دماغ تن اللہ دیتا وجود تن اللہ دیتا سوچن دی طاقت تن اللہ دیتی عقل تن اللہ دیتا اس کو لو کام نہ لے تے آنکھیں میرے کو عقل کوئی نہ چھی اللہ من ویسی نہیں مندا اس عقل خود دیتا تے ڈھیر سارا دیتا تے پھر آکھیا بھلا کرے آئے اس کو لو کام لے آئے کہ کرے آئے اس عقل کو لو کام لے آئے بڑی قیمتی شے پروردگارا اے تے بڑا خراب کردا بندے پر میں نہیں نہیں خراب نہیں کردا تہن پتہ نہیں ایدی کتنی قدر و قیمت ہے اے تو بڑی قیمتی شے ہے بڑی عظیم شے ہے ایک سلوات پڑھ لو آگے میرے خیال خطیب تھوانا تو میں انشاءاللہ وقت نہ دواں دا میں کوشش کرنا تھا بھی جلدی چھوڑ دے ایک سلوات اور پڑھ لو جناب اگر عقل اللہ نے بندے نو خود دتی ہوئی ہوئے تے پھر بندہ اس عقل کو لو کام نہ لے تے آکھے بھی سونا میرے کول تے عقل کوئی نہ سی میں تے سمجھ کوئی نہ سی ایمانداری نال یعنی ایمانداری نال اللہ ای گل مان لے سی نہیں اللہ نہیں مندا تسی نہیں مندے آج تائیں کسے کوئی شے دتی ہوئے تے پھر اسے کول پوچھو بھائی تو آکھے نہیں نہیں مندے اللہ دین بھی دیتا اللہ عقل بھی دیتا اللہ شعور بھی دیتا اللہ فرما رہا وَمِنْهُمْ أُمِّيُّونَ لَا يَعْلَمُونَ الْكِتَابَ إِلَّا أَمَانِيَّ توجہ اللہ فرمائندا میں عقل دیتا میں دین دیتا میں شعور دیتا میں ہادی دیتے قرآن پڑھاونا لے دیتے قرآن سمجھاونا لے دیتے موجز نما دیتے انہاں موجزے کر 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 کے سمجھایا پھر بھی تو دین نو اپنی خرافات سمجھنا اپنے خیالات نو سمجھنا اپنے وہم و گمان نو سمجھنا نہیں تیری آرزو دا نا دین نہیں تیری خواہش دا نا دین نہیں تیرے مائنڈ دا نا دین نہیں تیرے تصورات دا دین نا نہیں اے جانے جاہلا علی گالے ان پڑھا علی گالے خیالاتی لوگاں دی گالے
میں تھوں خیالاتی خلق ہی نہیں کیتا میں تھوں عاقل خلق کیتا میں تھوں اشرف المخلوقات خلق کیتا میں تھوں عقل دیتا عقل کو پوچھ بھئی تیری کے مقام معصوم فرمیندن العقل ما یعبد به الرحمن و یکتسب به الجلال عقل جانے فراڈ اور دھوکے دا نام نہیں ایمانداری نال پھر میں مجبور ہاں ایک مثال دیواں ایک پاسے 500,000 والی دتھی ہوئے 500,000 یورو والیا روپیہ والے نہیں ایک پاسے 2-3 سونے غبارے ہون تہاڈے جو بندے نہ کہ بجے بے سونے غبارے ویکھ ہے جناب میز بھرے وا غبارے دے دے تھوڑے تے بٹھے تے 100-500 والے نوٹ ہون تے 100 دتھی بن دے بھئی کیڑا لینے تہاڈے جو جیڑا بندہ غبارے چاہے اس نو کی اکھے 100 بڑا سیاں ہسنے غبارے چا لے انج نہیں یا کھے سو بخیر ہوئے اس ویکھے نہیں چلو میں روپیے ہی ران دینا ویکھے ہو جائے ایسا جی 500,000 دی دتھی ایتھے پئی ہوئے تے بندے نے اختیار دیتا بنجے بھائی یا اے چال ہے تے یا اے چال ہے تے بندہ غبارے چال ہے ایمانداری نال دسو بھائی کی کھے سو بڑا سیاں بال بچے دار ہونا نا بچے واسطے غبارے لے بہندا ہے جی یا کھیسو میں بڑا چبلا سی تم کرما لیا جے بچ پا غبارے خالی نہیں نن کوٹھی بنا دے تے جیڑا بندہ جنت علی ڈھیری چھوڑ دے وے تے دوجی ڈھیری نپ لے اونوں کی کھیسو امیر المومنین اور معصوم فیصلہ کیتا عقل مند ہوئے جیڑا اللہ دی بندگی کرے اور اس بندگی نو بھی خالص کرے لوگاں دے دکھاوے واسطے نہ کرے میں نہیں حکم لاؤنا میں آیت اسے واسطے پڑھی میں کمزور بندہ میں آیت پڑھ کے آخر ہاں ہر بندہ اپنے اندر وے کے مجلس جے کرا رہے ہیں حسین علیہ السلام واسطے مکتب آل محمد کی ترویج واسطے مقصد امام حسین علیہ السلام نو بیان کرن واسطے یا تن تمن راضی کرن واسطے اولا یعلمون ان اللہ یعلم ما یسرون و ما یعلنون بڑا پتہ لگدا نے بندے نوں بھئی اے بندہ سان راضی پیا کردا بانیان راضی پیا کردا مجمن راضی پیا کردا داد وصول کرنا چاہندا یا اس نو راضی کرنا چاہندا جدی رضا اچ گس گئے اہل بیت دے پورا خاندان کربلا دے وچ کوئی ہک قربانی نہیں کربلا دے وچ اتنیاں قربانیاں آئیاں جے اس تو بعد پھر اوہ جئی قربانی سچی نہیں کائنات وچ بندہ غور کرے نا میں پیدا پیاس بعض قوماں بڑیاں ترقی کر گئیاں لیکن بچی کو لو پوچھ رہے آئے بے تو جے تسی ہو میں ڈاڑھی تے پانی نہ ہوئے کی کرے سیں پیاسی ڈاڑھی ہو میں جی وہ سکھے میں پانی پی سمنگ سا پانی نہ ہوئے تس حیرانہ وہ سکھے بڑا اوکھا کام ہے فرمایا اگر اس سے تو تس ہی بھی ہوئے وطن کچھ بندے نپ لین پھر کے کرے سے وہ سکھے میں اپنے بابن بولے سا اس پچھنا لیا کہ جد تیرا بابا ہی نہ ہوئے اس ویلے بچی بولی نہیں رو پئی 4-5 دی بچی آئی اس ویلے اس کے کہتا نہیں بولی اس کے پترا جواب دے اس کے جے بابا نہیں تے پھر کے کرا اسا کدا سوچے نہیں ہے بھی 4 دی سوچے نہ کدی ڈاڈھی تسی گھنٹیاں دو گھنٹیاں دی تسی نہیں سوچ تھوڑا جہا سوچ سوچ کے بھی شک بعد ایک رول ہے میں نے دنال غرض نہیں
ہے تسی گھنٹیاں دونوں دی نہیں کجھاں دیاڑیاں دی تسی جی خالی آپ نہیں تسی ادھا ایک نکل جا بھرا بیا چھیاں مہینے دا دو دریا باندھے پہ آئے بھرا بھی تسا کدھی کسے خیمج بندی آئی کدھی کسے خیمج بندی آئی پتا آس بھرا پیارے ہوندے نولے ہو دیا دی مائیاں ایک گھوٹ اگر لگ پوے نا ایک گھوٹ لگ پوے میرا بھرا بچ پوسی اے پھر عظمت حضرت شہزاد علی اصغر امام نو بھی یاد ہے سی جی اس بی بی نو لوٹی پہ بجے ہوئے چار سال دی جی لوٹی پہ بجے پھر کتنا اوکھا کم ہو سکتا اجر کمل اللہ لوٹی پہ گئی خیام جا لگ انج لوٹی آنائے جی دشن دی ضرورت نہیں جی دی نظر پاؤں وہ سمجھ ویندے لٹن والا تماچے جھاڑ چکی ہے دامن نو بھا لگی ہوئی ہے راہ نہیں لبدا اولے اولے آ جی آئی بابا دی ڈاڈی رول گئی آئی میں ڈانا نے دی مہر دا سوار بابا یہ آواز دینی پی آئی حمیدا دے مینو ترا سایا ہے میں بیوی دے پیچھے گیا ڈاڈی ڈری ہوئی آئی او بھی بھجیے میں بھی بھج بھی اجر کمل اللہ تسی معصوما اجر کمل اللہ حمید مردے پانی پی دو جدا محسوس کی دے اللہ کہیں دی دھیتے اے وقت نہ لے آوے اولے اولے آج جب دترو کے آدھیے میں لٹی گئی ہاں میں نو دوبارہ نہ لٹا میں غریب دی مختصر بیا کرے نا اجر کمر اللہ انج روندی ودی آئی جے کپے ہوئے گل جو آواز آئی ہے الیا الیا بنیا بنیا آ میری دھی بابا بلائے دائے اجر کمر اللہ آئیے اتھے ہوں تصور کر دی چار سال دی بابے دی لاش دی کیڑی حالت ہے گھوڑے بھاج چکے ڈاڈا زخمی گل تے منہ رکھ کے روندی پئی ہے حالت منا میاں تاری ہوئی مولا فرمائے میری دھی میرے شیاں نو میرا پیغام دے شرب تما فضرونی میں ڈیا میں تچا مارے گیا جڑا ٹھنڈا پانی پیو میں ڈی پیاس نو یاد کرو دوجا جملہ پر میں دن کاش کر بلا ہو اللہ لعنت اللہ علی القوم